میں؟ ادھر صبح نہیں آونا۔ دبئی، فضال، دبئی the capital کیہڑا اے؟ دارالخلافہ جیہڑا اے؟ مینوں آپ پتہ اے اوہ۔ نہیں، فیر وی۔ بہادر، دبئی the capital? اوہنوں تاں کوئی نہیں پتہ پیا لگدا اے وی۔ پتہ سانوں وی کوئی نہیں، اسیں وی ٹیوا ای لانا اے۔ پر میرے خیال چ اوہ ای ہونا اے۔ ابوظہبی نہیں اے وی؟ ابوظہبی نہیں اے وی؟ وڈا شہر کیہڑا اوتھے؟ وڈا تے دبئی کول۔ دبئی تے ہویا نا، سمجھو۔ وڈا شہر تے اوہی اے نا۔ وڈا شہر اوہی اے، فیر اوہی کیپیٹل ہونا اے۔ اونج اس ملک دا ناں کے اے؟ اوہ تے چلو شہر ہو گیا دبئی، دبئی ساریاں نوں۔ پاکستان اے۔ العین اے، شارجہ اے۔ ہاں، شہر تے ہے نیں نا، اوہ ڈھیر شہر، شارجہ وی ہو گیا، دبئی وی، ابوظہبی وی۔ کیپیٹل ایہناں وچوں یا ابوظہبی اے تے یا دبئی اے۔ دبئی اے۔ تے ایہہ ملک دا ناں کے اے، کوئی نہیں پتہ اے وی؟ ایہہ ملک دا۔ کوئی نہیں پتہ اے۔ دبئی تے نہیں نا، دبئی تے شہر اے نا اک۔ نہیں، ناں نہیں دبئی۔ ناں ایہدا یونائیٹڈ عرب ایمریٹس۔ ایمریٹس تے ایہناں the air line وی اے نا۔ ایہدا ناں جیہڑا پورا اے نا، یونائیٹڈ عرب ایمریٹس، UAE، جیہڑا شارٹ فارم جے UAE، ایہدا بندا اے تناں لفظاں دا، یونائیٹڈ عرب ایمریٹس۔ صرف دنیا نوں زیادہ پتہ ایہہ ای اے بھئی ایہدا ناں، ایہہ ملک ای دبئی اے، دبئی اک شہر اے۔ ایہدا ناں جیہڑا اے نا، اوہ یونائیٹڈ عرب ایمریٹس اے۔ السلام علیکم گجر، کے حال اے؟ ٹھیک اے؟ سکول نہیں جاندا؟ کونی؟ کون جاندا اے؟ تے توں کیوں نہیں جاندا اے وی؟ عیسیٰ جاندا اے تے میں نہیں جاندا اے وی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید اے ساری فیملی ٹھیک ٹھاک ہووے گی، اللہ دا شکر اے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن اے اج سنڈے دا، 7 دسمبر 2025، ٹائم ہو گیا تقریباً جیہڑا نا 9 دا۔ مستری ماشاءاللہ پہنچ آئے نیں۔ ایہہ جیہڑا اس ویلے سیلاب نال سمجھو پانی پیا اے نا، سیلاب دا، ایہنے بہت زیادہ تہانوں پتہ نقصان کیتا۔ اودوں دا رہندا رہندا کم جیہڑا نا ہلی سٹل رہندا، کیونکہ پہلاں مال والا جو کیتا اوہ سارا اودھر سٹرکچر، سارا ڈھانچہ، تے اودھروں الحمدللہ کل ختم ہو گیا سارا، تے اج ماشاءاللہ جی ایدھر شروع کیتا نا، تے ایہہ وی کم جیہڑا نا بہت زیادہ اے، کیونکہ دیوار پہلاں بنانی اے تے فیر ہلی بہت زیادہ جیہڑا ایدھر کم اے۔ تھلے ریت ای اے صرف، ایہہ جیہڑیاں اتے نیں نا، ایہہ ڈگیاں، ایہہ کچرا، ایہہ اٹاں شٹاں، ایہناں نوں دیکھیں، وچ نہ بازی مار جی۔ السلام علیکم مستریو، کے حال اے؟ ٹھیک ہو؟ شروع اے کم جی؟ ماشاءاللہ اودھروں جیہڑا نا کل ختم ہو گیا کم، تے اج ایہہ جیہڑی دیوار اے نا، ایہہ صاف کر کے نہیں تے ایہہ دیوار بنانی۔ السلام علیکم گجر، کے حال اے؟ ٹھیک اے؟ سکول نہیں جاندا؟ کونی؟ کون جاندا اے؟ تے توں کیوں نہیں جاندا اے وی؟ عیسیٰ جاندا اے تے میں نہیں جاندا اے وی۔ توں وی جایا کر ہلا، جایا کر ایہدا سکول۔ چاچو نال ای پھردا رہنا۔ آ سچ نواں جیہڑا اے نا پاکستان اے، ہن ڈھلیا کو دیہاڑے ای ہوئے نیں۔ کے حالات خراب بہت نہیں ہو گئے وی سعودیہ اور دبئی دے وی، فضال؟ اچھا۔ کمپنی دے خراب ہو گئے نیں۔ اچھا۔ اچھا جی، ایہہ جیہڑی نہیں اے نا، پہلاں توڑو توڑ صحیح صاف کرنی نیں اوہ اوتھوں تائیں، تے فیر اوتھوں جیہڑا نا سوتر بنھ کے اوہ لہندے والی کندھ نال تے سدھا جیہڑا نا فیر وار لگے دا ماشاءاللہ۔ ہیں؟ پٹھے لین۔ تسی آ گئے اج، کل غلطی کر دتی۔ اچھا جی، نہیں تھلیوں جیہڑا نا نری ریت ای، صرف اتے جیہڑا کچرا ڈگے اے نا، ایہنوں ڈھانا پیندا اے۔ ایہہ اتے جیہڑا سارا سمجھو ملبہ اے نا، ایہہ تھوڑا جیہا اے کم اوکھا۔ تھلے جیہڑا نا ریت ای۔ ایہناں نے آ کے غلطی کیتی۔ اچھا۔ اوہ ریت مٹی اک ای ہوئی کہ نہیں؟ مٹی سٹ لے، ریت سٹ لے، سٹنا اے سو کوئی، کیوں جی؟ اچھا جی، مستریاں نے کل جیہڑا نا، ایہہ پچھے نہیں کیتی کوئی سدھی پدھری۔ اچھا، ایہہ جیہڑا ہے نا کم اوہی آ پراں لہندے، تے ہن ایہہ تھوڑا جیہا رہ گیا نے نہیں۔ دھپ وی چنگی آ چڑھی اے کڑاکے۔ مستریاں نے جیہڑا ہے نا نینہہ نوں اج کوئی سدھیاں پدھریاں کیتا ہے۔ تے صبح انشاءاللہ جیہڑا ہے نا وار شار لاہن دے ادھر لہندے۔ تے اک وار نینہہ جیہڑی ہے نا اوہ ٹھیک ہو گئی۔ کیوں افضال، سویرے وار لگن دے؟ چلو اللہ خیر کرے۔ اچھا جی، نینہہ جیہڑی ہے نا لام ڈھیر آ تے وچ ملبہ جیہڑا ہے نا بہت زیادہ پھسیا آ۔ ایتھے ڈیوڑی دی کھرلی آہی، اوہ کھرلی دا ہالی فرش اوہ دیکھیا تھوڑا جیہا پیا، اوہ بجھی بجائی جیہڑا نا ایتھے نال کندھ جتھے آہی اوتھے وچ ایتھے پانی نال ڈھہ پئی۔ اوہ اج کڈھی نے، دیکھیا ساریاں اٹاں وچوں کڈھیاں تے اوہ پچھوں مٹی شٹی وی اوہ کل کڈھی سی نا۔ نینہہ جیہڑی نا اج الحمدللہ کجھ سدھی پدھری ہوئی ہے۔ سویرے ایتھوں چڑھدیوں تے اوہ لہندیوں جیہڑا نا سوتر بنھ کے سدھا کر کے تے لاہن دے انشاءاللہ۔ زار اپنے سنبھالنی ہے۔ ہاں افضال، زار میں ہاں اپنے سنبھالنی۔ ہالی کر چھڈیا جے۔ مولوی سنا، ٹھیک ہے۔ اچھا جی، بیم جیہڑے نے نا، ایہہ وچ جیہڑے پائے پہلاں دیوار وچ، اوہ سارے انج الٹ گئے جسلے پانی پیا۔ اوہ اتھے بیم اک سٹیا نینہہ وچ، تے اک ایہہ، تے اک۔ اچھا جی، بیم جیہڑا نا، ایہہ وی ہن سٹنے آ۔ ثناء اللہ، ایہہ جیہڑا نا چیڑا ہے، ایتھوں بھاویں تھوڑا جیہا منڈھا لاہ لے، وچ تاں ہی آونا سو نا۔ اچھا جی، بیم جیہڑا نا بہت زیادہ ہیوی ہے، بھارا ہے، تے گاڈر دتا ہے، ہن گاڈر نال جیہڑا نا ساہ کے تے وچ کرنے آ نینہہ تے۔ آ دیکھیں آپوں بچ گئے۔ اچھا جی، بیم دے جیہڑا نا کونے چ، او آیا ای، آیا ای، آیا ای، بچیں، بچیں۔ کونے جیہڑے نے نا، اوہ چیڑے نے سائیڈاں توں، تے تاں مٹی اودھروں وی لاہی تے ادھروں وی۔ ٹھیک ہو گیا نا؟ اوہ جیہڑا ہے نا، اوہ کونا، اوہ سدھا کیتا تے تاں ڈگا۔ اوہ نہ سدھا ہوندا تے ہن پتہ کہ دو ادھر ہووو، دو ادھر، تھوڑا جیہا جتھے کرانا ای کر لے۔ بالا لینا۔ بالا افضال پھڑ۔ سرا انج پوا، پچھوں راہ ہو جائے گا۔ ایہہ ایتھوں پا کے نا، انج پراں دے کر سو۔ ماں دا انہاں زور ملانا ڈبئی والا۔ لائے دا کے؟ آفا جی نال تھوڑا لاؤ سو زور۔ اگلے سرے تے لاؤ نا، تسیں وچکار کدھر لایا؟ اوتھے نہیں نا لگدا۔ ایہہ بجری تے لا، بجری تے۔ اگاں، اگاں، اگاں۔ ایتھوں ماما زور نہیں نا لگدا۔ بکھی پرنے کرو، ایہہ بالے نوں بکھی پرنے کر۔ بکھی پرنے۔ الحمدللہ بیم جیہڑے دو نے نا، اوہ تے نینہہ دے وچ سٹ چھڈے نے۔ اک بیم ہن جیہڑا نا، کیونکہ ایتھے سیڑھیاں ہیاں، سیڑھیاں دا چیکا وی تے نال ایہدے جوڑواں بیم وی، اوہ وی ایتھے کٹھے ڈگے نے۔ اوہ ثناء اللہ ہن مستری جیہڑا نا، اوہنوں خالی پئے کردے نے۔ افضال، ایہنوں خالی کرو۔ اوہ نا، ایہہ دیکھیا ایتھے جیہڑا نا، ایہہ بیم ہے آخری، ایہہ اک واری خالی ہو گیا تے ایتھے سدھا ہو گیا تے فیر الحمدللہ ساڈی نینہہ جیہڑی ہے ریڈی ہے جی۔ اچھا جی، ایہہ جیہڑا بیم ہے نا، ایہہ پہلا دھریا ہے سویرے، چنگا وڈا بیم ہے۔ ایہہ اوہ چھوٹا بیم ہے، ایہدے دوالے اٹاں شٹاں لتھیاں نے۔ ایہہ باہر کڈھ کے دھریا، ایہہ وی بعد چ ایتھوں نینہہ صاف کر کے نا ایتھے دھرنا ہے۔ تے ایہہ جیہڑا نا، ایہہ وی چنگا وڈا بیم ہے، ایہہ وچ نینہہ دے، ایہہ وی سدھا کر چھڈیا۔ سمجھو، اوہ جیہڑا لہندے اک کیتا وڈا، اس توں بعد ایہہ دھرنا ہے ایتھے۔ تے ایہہ دھر چھڈیا۔ ہن لاسٹ اور آخری بیم جیہڑا نا، اوہ مڑے لگے نے۔ ایہہ جیہڑا نا بلا بیم ہے، کیونکہ ایہدے دوالے چنائی ہوئی ہی دی سیمنٹ دی، اٹاں جڑیاں نے واہوا، سمجھو 2-3 فٹ۔ ہن لاہندے پئے نے، اوہ لاہ کے تے پراں ایہنوں وی ایتھے جیہڑا نا نینہہ دے وچ سدھا کر چھڈاندے جی۔ تے اگوں جیہڑا نا ساری ٹھیک ہے، کلیئر ہے۔ اوہ پچھوں جیہڑا کلیئر ہو گئی ساری، اوہ بیم وچ آ گئے نے، ایہہ بیم صرف رہ گئے۔ ایتھوں تائیں اٹاں ہے۔ اچھا جی، بیم جیہڑا نا اینا ہی ہے، سمجھو فٹ 1.5، ایہہ زیادہ جیہڑیاں نے اٹاں اس سائیڈ دے نال جڑیاں۔ ایہہ جس لے لہہ گئیاں تے فیر ایتھے پاسا مروا لاندے۔ ٹھیک ہے جی، وطن تمہارے حوالے اب دوستو۔ اوہ جس لے فوجی پتہ ای بارڈر توں آندے نے نا چھٹی، اوہ نال والے ساتھیاں نوں آکھدے نے، "وطن تمہارے حوالے اب دوستو، اسیں چلے ہن، ساڈے آون تائیں دھیان رکھیو۔" تے اسیں لا وی چکر، اج تے 12 وج گئے نے، اونج وی ٹائم ڈھیر ہو گیا۔ ایدھر آئیاں اٹاں، ایدھر چڑھدے وی نال ہیں، ایہہ آپوں ہی اکھڑ گئیاں نے جس لے پاسا مروایا۔ ایہہ ایتھے مار، ایہہ۔ ٹھیک اے۔ اچھا جی، ٹائم ہو گیا 3:30 دا، مال لے کے میں ہن گھر پہنچیا۔ تے الحمدللہ جی، نینہہ جیہڑا نا اج ساری تیار ہو گئی تیسرے دن۔ 3 دن ہو گئے مستریاں نوں لگے نینہہ سدھ پدھر کردے، کیونکہ کچرا وچ بہت زیادہ مٹی چ، تے وچ بیم وی آہے۔ اوہ بیم جیہڑا نا جس ویلے میں مال کھولن لگا تے اوہ آخری رہ گیا، اوہ وی دھر چھڈیا۔ ساری نینہہ جیہڑا نا الحمدللہ ریڈی ہو گئی اے جی۔ ایہہ کی ہو گیا؟ پاٹے اے؟